یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں، یا مصطفیٰ خیر الورا تیرے جیا خیر الورا تیرے جیا سونا نبی لباتے تا جے ہووے کوئی مینوں تے ہے نا پتا تیرے جیا کوئی نہیں، مینوں تے ہے نا پتا تیرے جیا کوئی نہیں، یا مصطفیٰ خیر الورا اقصی دے وچ آقا میرے پڑھ کے نماز پیچھے تیرے اقصی دے وچ آقا میرے پڑھ کے نماز پیچھے تیرے نبیاں نوں وی